پیر جی غلط فہمیاں کڈیا کرو نکی جی گل پھڑ کے تم جناب بد زن ہو جانا چنگیاں گلاں نہیں میرے نبی بشر نے پر سید البشر نے گل کوئی دا معنی نہ کردہ پھرے نبی پاک نو اپنے ورگا من گیا تے سمجھ گیا کوئی نہ ایسدار چوک دے بائی پاس وچ پھانسی چاڑو نو جڑا میرے نبی نو اپنے ورگا سمجھے گولی مارو دے سینے جندر 50 گولی مار دے وہ دے جسم چو ٹپا دے جڑا میرے پیغمبر نو اپنے ورگا سمجھے کائنات دے لوگو میرے نبی دی تی عظمت بڑی حالائے میرے نبی دا تے مقام بڑا لائے کملی والے دی شان اچھی میرے نبی دا مقام اچھاؤ میرے پیغمبر دی رفعت اچھی میرے پیغمبر دی منقبت اچھی میرے پیغمبر دا رتبہ اچھاؤ میرے پیغمبر دا مقام اچھاؤ میرے پیغمبر دی پہچان اچھی میرے پیغمبر دا آنا آلاؤ میرے پیغمبر دا جانا آلاؤ میرے پیغمبر دا رونا آلاؤ میرے پیغمبر دا مسکرانا آلاؤ میرے پیغمبر دی فجر آلاؤ میرے پیغمبر دی ظہر آلاؤ میرے پیغمبر دی مغرب آلاؤ میرے پیغمبر دی شاہ آلاؤ میرے پیغمبر دی تہجد آلاؤ میرے پیغمبر دی فرائض آلاؤ میرے پیغمبر دی نوافل آلاؤ میرے پیغمبر دا قیام اللیل آلاؤ میرے پیغمبر دا سجدہ آلاؤ میرے پیغمبر دا رکوع آلاؤ میرے پیغمبر دا قیام آلاؤ میرے پیغمبر دا قعود آلاؤ میرے پیغمبر دا جلسہ آلاؤ میرے پیغمبر دی جلوت آلاؤ میرے پیغمبر دی خلوت آلاؤ میرے پیغمبر دا ظاہر آلاؤ میرے پیغمبر دا باطن آلاؤ میرے پیغمبر دی اول آلاؤ میرے پیغمبر دی آخر آلاؤ وہ کائنات دے لوگو میرے پیغمبر نال جڑیاں ساریاں چیزاں آلاؤ خاندان آلاؤ کنبہ آلاؤ قبیلہ آلاؤ برادری آلاؤ جتھا ٹولا آلاؤ صحابہ آلاؤ بیویاں آلاؤ بیٹیاں آلاؤ بیٹے آلاؤ میرے نبی دا صدیق آلاؤ فاروق آلاؤ عثمان آلاؤ علی مولا آلاؤ حسنین آلاؤ کریمین آلاؤ فاطمہ آلاؤ زینب آلاؤ کلثوم آلاؤ اور میرے نبی دا مکہ بھی آلاؤ میرے نبی دا مدینہ بھی آلاؤ